ایم پی اے صاحب نوں تسیں ایرکی فیر وزٹ کیتا وا۔ اوہ مینوں راتیں کال کر رہے سیگے جی، ایہہ پروگرام پنڈ دے وچ عوام دا نا شکریہ ادا کرنا چاہندا واں، جیہڑے جیہڑے عوام نال وعدے کیتے آ، اوہ کرن۔ او لڑو نہ یار، لڑو نہ، ہیلو بھا، لڑو نہ یار، گل سنو میری۔ پیکے آ رہے آ، کرن پہنچ گئے ایم پی اے صاحب تہاڈے کول۔ ویکھو کنی عوام آ ماشاءاللہ، خوش ہو جوگے اک واری تے وی کیا بات آ، ایتھے پروگرام ہو رہیا۔ تے تسیں اپنے اپنے جیہڑے مسائل دسے سیگے، اوہ آن کے ایتھے کرنگے تہاڈے نال۔ تے میں بہتا ٹائم نہیں تہاڈا لینا چاہندا۔ میری کوشش ایہہ ہی آ کہ شام دا وقت ہو رہیا، ہنیرا ہو رہیا، میں اوہناں نوں بلاواں تے تہاڈے نال اپنے خواہشاں آن کے گلاں کرن تے جیہڑیاں جیہڑیاں کرنا چاہندے آ۔ تے بس میں اوہناں نوں کہہ رہیا واں، بہرحال میں لین ہی جا رہیا واں تے تسیں ایتھے 1 منٹ ویٹ کرو تے میں لے کے تے آیا ہنے۔ ایم پی اے صاحب، ایم پی اے صاحب، ایم پی اے صاحب، ایم پی اے صاحب، لو جی، آ ماشاءاللہ تسیں ایہناں نوں وزٹ کرایا وا۔ کیا بات اے، پبلک بہہ جے بھائی، ساری پبلک بھونجے بہہ جے۔ بہہ جاؤ وی، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ پبلک بھونجے بہہ جے، ماڑا بندہ مدھیا نہ جاوے بئی۔ بہہ جا، کرسیاں تے آ۔ او میں ایہہ کہنا بھونجے بہہ جاؤ۔ او کرسیاں تے آ۔ بھونجے ہی آ کرسی، کرسیاں تے بہہ جاؤ۔ آہو، کرسیاں تے بہہ جاؤ۔ کرسیاں کنی، 4000 کرسی آ، او توں کرسی تے پوری کر لینا یار۔ یار پبلک آ ہی پتا نہیں کدھروں گئی آ۔ کرسی پوری، بہہ جاؤ۔ او قالین تے بہہ جاؤ کچھ۔ او نہیں بہن لگے۔ او یار کچھ لوک نہیں بہہ رہے، او تہانوں جاندیاں بھائی ملاں گے، ضرور ملاں گے۔ او کتھے چڑھی آؤن آ سٹیج تے یار، توں کھلو جا۔ نال سیلفیاں کھچنیاں اوہناں نے لگدا۔ او کھلو۔ توں سائیڈ تے ہٹ جا بس۔ سیلفیاں تاں، اپنا تسیں خیال کرو، ایہناں نوں گائیڈ کرو تھوڑا جیہا، میں او نہیں، ہو جاندا سیٹ۔ آئے دی دھاما تھوڑا جیہا بند کر بئی۔ ہاں جی، میں بہت ہی تہاڈا شکریہ ادا کردا کہ تسیں اپنیاں کیہڑا انگوٹھا وا، کیہڑا حق دے اتے لا کے تے مینوں اج ایس منزل تے پہنچا تا کہ میں کامیاب ہو گیا۔ اج دلوں خوشی ہو رہی آ، دلوں خوشی ہو رہی اے ایہہ چیز دی کہ میں اج کامیاب ہو گیا واں۔ تے میں سوچ وی نہیں سی سکدا کہ تسیں ایس قابل مینوں ناچیز نوں سمجھو گے کہ میں تہاڈی حکمرانی کر سکاں۔ آہ 2024 توں لے کے تے 2031 تک کیہڑے 12 سال بندے آ، ایہناں 12 سالاں دے وچ تہانوں میری حکومت دسے گی کہ میں ایتھے کی کر کے گیا، ایتھے کیہڑے کیہڑے وی آئے آ، آرام نال بہہ کاکا، کیہڑے کیہڑے وی آئے آ نا ایتھے، اوہ تہانوں پتا ملک نوں کھا کے گزر گئے آ، نکل گئے آ، اپنا ہی بس ڈھڈ بھر کے تے نکل گئے آ۔ تے تسیں حیران رہ جاؤ گے، تسیں ساڈی حکومت دے وچ آہ کیہڑے کیلے 2400 روپے دی درجن، کوئی 1200-1300 دی درجن وکی آ، ہن اوہ نہیں وکے گی۔ 1900 دی آ۔ 1900 روپے دی درجن آ کیہڑی وکی، اوہ نہیں وکے گی۔ میری حکومت دے وچ 40 روپے دے چھ کیلے تے 100 روپے دے 12 کیلے ملن گے۔ آہ ساری پبلک نوں اج میں ایہہ گل دس دینا چاہنا واں کہ ایدھر نوں جنے عوام بیٹھی، آہ پھڑ وی پھڑ۔ اج آہ میرا اپنا جوش، میں سوچ نہیں سکدا کہ تسیں مینوں ایس قابل سمجھیا۔ میں اج آہ حکومت دے وچ تہانوں بنا کے دساں گا کہ آہ نالیاں دے ٹیکس کتھوں لگدے آ، آہ جیہڑے تسیں غریباں نوں تسیں ٹھگدے او، کداں ٹھگدے، تہانوں میں ٹھگ کے دساں گا۔ تسیں ٹینشن نہیں لینی، ہلکی جیہی وی دل دے اتے ٹینشن نہیں لینی۔ آہ کیہڑے بھائی ہن ایڈی ایڈی دوروں آئے آ، ہن مینوں اوتھوں بساں دیاں بساں بھریاں آ رہیاں سی، دس رہے سی وی آہ بھائی کاڑیوں بس آئی آ۔ تہانوں اج اوہناں دے سارے ہی کنے وی کم کہن گے اوہی اسیں کراں گے۔ ہن تسیں سانوں سمجھ لیا وا وی اسیں تہاڈی حکمرانی کر سکدے آں۔